صلی اللہ علیہ وآلہ وسلم نے آپ نے فرمایا حسین منی وانا من الحسین احب اللہ من احب حسین دسیا آل مرتبہ حسین دا آل مرتبہ حسین دا نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے خطبہ چھوڑ کے جا کے حسن حسین اٹھایا، آپ نے انگلی پکڑ کے چلنا سکھایا، بی بی فاطمہ الزہرا نے گود کے اندر قرآن سکھایا، امام علی مقام نبی پاک نے سینے تے لٹایا، اعلان کیتا لوگو آل مرتبہ حسین دا آل مرتبہ حسین دا آل مرتبہ حسین دا مصطفیٰ حسین دے مجتبہ حسین دے مصطفیٰ حسین دے مجتبہ حسین دے انبیاء حسین دے بابا مرتضی حسین دا بابا مرتضی حسین دا آل مرتبہ حسین دا آل مرتبہ حسین دا آل مرتبہ حسین دا جگ دا ہر پلید بھی جگ دا ہر پلید بھی مٹ گیا یزید بھی نال کچھ مزید بھی نال کچھ مزید بھی نام رہ گیا حسین دا نام رہ گیا حسین دا نام رہ گیا حسین دا آل مرتبہ حسین دا آل مرتبہ حسین دا دین دے خیال تے او دین دے خیال نے چھوٹے چھوٹے بال نے بیبیاں بھی نال نے او دین دے خیال نے دین دے خیال نے چھوٹے چھوٹے بال نے بیبیاں بھی نال نے ٹریا قافلہ حسین دا او ٹریا قافلہ حسین دا ایک بار اونچی آواز نال پڑھ لو آل مرتبہ حسین دا آل مرتبہ حسین